پروفیسر افتخار عاکف صاحب المعروف سائیکل گرد۔ معروف گاؤں ہے، پٹی لمی دا اک ناں ہے۔ جی۔ اور میرے خیال ہے شاید ساہیوال وچ اس طرح the set up, اتنا اچھا سٹوڈیو۔ سوشل میڈیا تے آون دا مقصد ایہہ ہے۔ تو رہائش کیہڑی جگہ؟ جمپل ساہیوال ہے۔ شاہ پور دے وچ وی چند عرصہ گزاریا، ساہیوال دے وچ وی۔ لوگاں دے بارے کے خیالات؟ پنجابی نوں سوشل میڈیا تے پروموٹ کرن دی وجہ، سوشل میڈیا اور تعلیم دے بارے کے ترجیح ہونی چاہیدی؟ کوئی انج شاعری تے فائرنگ وی تھوڑا جیہا فرق رہ گیا۔ سوشل میڈیا تے اگر کوئی تنقید کردا تاں اس دا جواب کس طریقے نال دے سکدے ہاں یا دیونا چاہیدا؟ تحصیل ساہیوال دے وچ صحافت دا تہاڈے نزدیک کے معیار ہے؟ اس عمر وچ سکون تے دل نہیں کریندا ہر ٹائم سائیکل بھجائی رکھ۔ اپنے علاقے دے وچ اردو اور پنجابی شاعری دا کے معیار ہے؟ میرے دل دی چاہ ویہدے ہن، راہ تاں میرا راہ ویہدے ہن۔ راہ ویہدے ہن۔ وچھوڑا میرا ہاسا ہج گیا ہے، اوہدے کول وی رہ کجھ گیا۔ 1947 دی جیہڑی ونڈ آئی، اس دے حوالے نال تسی کافی ملاقاتاں کرائیاں۔ تے نوجواناں واسطے دعا ہے، اور ایہہ ہے کہ جو جس طرح کوئی ذریعے نال، اوہ کوئی ایہہ نہیں کوئی لمبے ارادے رکھن، کوئی اچے لیول رکھن۔ جی۔ جو مل رہیا ہے، اتھوں کوئی سٹارٹ لوے۔ جرائم وکھائے جا رہے ہن، کسے دی جیب کٹی جا رہی ہے۔ جی ہاں۔ اوئے او ودا ای، اوئے او منہ چائی ودا ای، اوئے تاں انجے ودا۔ ساڈا معاشرہ ہے۔ جی السلام علیکم دوستو، امید کردا کہ تسی خیریت نال ہوسو۔ میں عتیق الرحمان اور تساں میرا دیکھ رہے یوٹیوب چینل اور فیس بک پیج۔ اج اک نویں بیٹھک اور اس نشست تے حاضر خدمت ہاں۔ تہاڈے واسطے نویں مہمان جیہڑا حاضر ہوندے نیں میرے کول۔ تے اج اک بہت بڑا نام اور تحصیل ساہیوال دے وچ کسی تعارف دے محتاج نہیں۔ سائیکل گردی توں اپنا ناں بناون والے، میری مراد پروفیسر افتخار عاکف صاحب المعروف سائیکل گرد۔ جناب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، خیریت ہے؟ شکر۔ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ صحت طبیعت کیسی ہے؟ کرم۔ میں جناب نوں اپنے سٹوڈیو دے وچ موسٹ welcome آہدا، بے حد مشکور ہاں جناب دا کہ تسی میرے آکھن تے حاضر ہوئے ہو۔ بہت شکریہ جناب سائیکل گرد افتخار عاکف صاحب، بہت شکریہ، موسٹ ریسپیکٹیبل۔ عتیق، توں میری تحصیل ساہیوال دے ہک پاسے بہت معروف گاؤں ہے، پٹی لمی دا اک ناں ہے۔ جی ہاں۔ توں اس نوں ریپریزنٹ کر رہیا ہے، اپنے اس علاقے نوں۔ جی ہاں۔ اور کل میں گدڑ کھادی گیا ہویا ہاں۔ جی ہاں۔ او ساڈی تحصیل دی ہک لام ہے، ہک پاسے او ہے۔ جی ہاں۔ او مشرقی کنارہ ہے۔ جی ہاں۔ ایہہ لہندے آ آخری، اس بعد میرے خیال تحصیل شاہ پور تحصیل شاہ پور۔ شروع ہوئی۔ جی ہاں۔ تے توں ہک پاسے بہہ کے توں اپنا اتنا اچھا سیٹ اپ، اور میرے خیال ہے شاید ساہیوال وچ اس طرح the set up, اتنا اچھا سٹوڈیو، لوگاں کوشش کیتی ہے لیکن بیچارے چل نہیں سکے۔ تیری ہمت ہے جیہڑا توں حالت ڈھٹائی وکھا رہیا ہے اور اس کام نوں جاری رکھیا ہویا ہے۔ دعا دی لوڑ ہے۔ بہت دعاواں تہاڈی کامیابی واسطے۔ آباد رہو، کامیاب رہو۔ جناب والا، سوشل میڈیا تے سائیکل گردی دا بڑا تہاڈا رجحان ہے اور سائیکل گردی اسی تہاڈی ویکھ رہے ہاں، کافی لوگ وی متاثر ہو رہے ہیں۔ جناب کوں سوال ہے کہ سوشل میڈیا تے آون دا مقصد کے ہے؟ سوشل میڈیا تے آون دا مقصد اک تے ہے کہ پہلی گل تے کہ میرا تعارف بطور سوشل میڈیا ایکٹیوسٹ جی۔ اگرچہ ہے، لیکن پہلا میرا تعارف ہے بطور استاد۔ ٹھیک ہے جی۔ کیونکہ عتیق، مینوں کوئی کم و بیش 30 سال ہو گئے پڑھاندیاں۔ ٹھیک۔ آلموسٹ میں دو نسلاں نوں پڑھا چکیا۔ ٹھیک ہے جی۔ الحمدللہ۔ تے باقی ایہہ کہ سوشل میڈیا جیہڑا او کیونکہ اک ہلکی پھلکی تفریح ہے۔ جی بالکل۔ انٹرٹینمنٹ ہے۔ جی ہاں۔ اور اتھے تسی اپنے خیالات دا اظہار کر سکدے ہو۔ جیہڑے تہاڈے مزاج وچ کوئی ہلکا پھلکا تسی کوئی آکھنا چاہندے ہو۔ جی۔ یا کوئی اپنے خیالات دا اظہار کرنا چاہندے ہو، اپنے مزاج دے مطابق تسی کوئی گل کرنا چاہندے ہو۔ جی ہاں۔ اس واسطے سوشل میڈیا بہترین پلیٹ فارم ہے۔ بالکل۔ تے باقی ایہہ کہ او شروع توں رجحان بن گیا۔ میں تقریباً 2011 توں۔ شروع توں رہائش کیہڑی جگہ؟ جمپل ساہیوال ہے۔ ساہیوال۔ پراپر شہر ساہیوال۔ اچھا۔ اور باقی ایہہ کہ اگر تعارف مڈھ شروع کرایا ونجے تے نام افتخار احمد۔ جی۔ اور باقی ہک شاعراں دے ناں ہوندے نیں، قلمی نام افتخار عاکف۔ عاکف۔ دے ناں توں، اور میری جیہڑی فیس بک I D ہے، او وی افتخار عاکف دے ناں توں 2011 توں آ رہی ہے۔ ویسے نام افتخار احمد۔ افتخار احمد۔ اچھا۔ جمپل ساہیوال ہو گیا وا، اور اج کل میں ڈگری کالج ساہیوال پڑھا رہیا۔ ٹھیک ہے۔ شاہ پور دا کے ذکر ہے تہاڈے؟ شاہ پور دا ایہہ نا، کیونکہ شاہ پور ساڈی جیہڑی اک پرانی جیہڑی پہچان ہے، جی۔ اک تاں ایہہ کہ پہلے شاہ پور ضلع آہی۔ جی، بالکل۔ جیہڑا وت شفٹ ہو گیا، سرگودھا ہو گیا ضلع۔ جی۔ وت ساڈی تحصیل وی آہی۔ بالکل۔ 94 کدے تحصیل بنی ساڈی ساہیوال۔ جی ہاں۔ اور اس توں بعد میں ایہہ جیہڑے دو ساڈے ہن نا جی مین روڈ، ساہیوال شاہ پور روڈ اور ساہیوال سرگودھا روڈ۔ ایہہ ساڈے کیونکہ علاقے دیاں دو ایہہ وڈیاں سڑکاں ہن۔ جی ہاں۔ جیہڑیاں ساہیوال توں بعد اک اکٹھی اگے جھنگ نوں ویندی ہے۔ بالکل۔ اور ساہیوال ہن تحصیل ہے۔ جی ہاں۔ تحصیل ہیڈ کوارٹر ہے سرگودھے دا۔ اور شاہ پور کالج وچ وی میں پڑھیندا رہیا 4 سال۔ جی۔ تے شاہ پور صدر نال ویسے ساڈا اک علاقہ اک ہے، دریا اک ہے، جی ہاں۔ لہجہ اک ہے، اپنے لوگ۔ سر، شاہ پور دے وچ وی چند عرصہ گزاریا، ساہیوال دے وچ وی۔ لوکاں دے بارے کے خیالات ہن؟ مزاج تاں تقریباً برابر ہے نا۔ ٹھیک۔ کوئی اتنا فرق نہیں، لیکن شاہ پور صدر نوں میں ویکھاں نا، جی۔ اوہ ذرا شہری زیادہ ہے، کیونکہ انہاں دے اندر اوہ اک کالونی ٹائپ شہر ہے، اوہ باقاعدہ شہر وسایا گیا، جی ہاں۔ انگریز دور وچ، باقاعدہ پلاننگ طور۔ اور شروع توں ہی اتھے یعنی کہ اوہ اک قسم دا سیکریٹریٹ ٹائپ آہی، اتھے سارے ضلع دے آفس ہن، جی۔ پڑھے لکھے، شروع توں ہی پڑھے لکھے لوگ اور ملازمت دا سلسلہ، دفاتر۔ جی۔ اوہدا شاہ پور صدر دا ماحول اک شہری ماحول ہے۔ ٹھیک ہے۔ سائیکل گردی تہاڈی زندگی وچ تساں اپنے آپ نوں کیویں ضروری سمجھدے ہو، یا کوئی اس دے وچ مقصد ہے یا انٹرٹینمنٹ ہے؟ عتیق، اوہ سائیکل گردی جیہڑی ہے نا، اوہ ہن جیویں آہدے نا گل پئی وجاونی پوندی۔ ہاں۔ کیونکہ ہن میں بطور سائیکل گرد مشہور ہو گیا۔ جی ہاں۔ اور اس مشہوری وچ میرا اپنا زیادہ کردار ہے۔ ٹھیک۔ ہن اج ہی میں ہن تہاڈے کول ٹھٹھی لمی آیا بیٹھا۔ جی ہاں۔ 12، 14 کلومیٹر۔ بالکل۔ سائیکل تے ہی آیا، ظاہر ہے۔ جی ہاں۔ ایہدے چ جیہڑی دیہاتاں دی جیہڑی زندگی ہے، جی ہاں۔ اگرچہ ترقی ہے، آ گئی ہے، بجلی آ گئی ہے، سہولتاں آ گیا تے انٹرنیٹ تاں تکا، جی ہاں۔ پن پا چھوڑی نا۔ بالکل۔ لیکن اج وی دیہاتاں دی جیہڑی سادگی ہے، جی ہاں۔ اوہ اج وی اپنی جا تے قائم ہے۔ بالکل۔ تے زیادہ ایہہ جیہڑا ساڈا، وت میں اوہ آکھساں، میں بار بار دہرانا کہ ساڈی جیہڑی دریائے جہلم دی کندھی ہے نا، جی ہاں۔ ایہہ بہت سوہنا علاقہ۔ بالکل۔ بڑے علاقے پھرے تسی ویکھے ہوسے۔ جی ہاں۔ لیکن ایہہ جیہڑی پٹی ہے نا ساڈی، ایہہ دریا دے نال نال جتنے دیہات ہن، بالکل۔ ایہہ اتنے خوبصورت ہن، خود بخود تہانوں اپنے دل دعوت دیندے ہن، دعوت نظارہ دیندے ہن کہ آؤ، گھومو پھرو۔ ڈگری کالج دے وچ بطور پروفیسر اردو ٹیچر ہو تسی۔ جی، اردو۔ تے پنجابی نوں سوشل میڈیا تے پروموٹ کرن دی وجہ، پنجابی کیوں چنیا ہویا؟ پنجابی اس توں کیونکہ باقی ایہہ کہ میرا سبجیکٹ، جی۔ اردو ہے۔ اردو ہے۔ اچھا، اس سبجیکٹ the تعلق جیہڑا ہے نا، اوہ میری اس جاب نال ہے۔ جی ہاں۔ میری نیچر آف جاب ہے۔ Nature of job. میں جدوں کالج وچ ان ہونا ہے، میں اردو دا استاد ہاں۔ ہاں۔ میں پڑھا وی رہیا ہاں اپنا پیریڈ، ظاہر ہے، میں اردو لٹریچر پڑھا رہیا، اردو شاعری پڑھا رہیا۔ جی ہاں۔ اس وچ تاں کوئی شک نہیں، اور میں ظاہر ہے اردو ہی پڑھا رہیا اور اوہی پڑھاونی ہے۔ جی ہاں۔ لیکن اک چیز ہوندی ہے ابلاغ، اپنی گل دوئے تک پہنچاونی۔ جی ہاں۔ اچھے انداز نال اور بھرپور طریقے نال تسی اپنی گل مادری زبان وچ پہنچا سکدے ہو، ماں بولی جیہڑی ساڈی پنجابی ہے۔ جی ہاں۔ ایون میں آسان الفاظ۔ جی ہاں، سمجھ تاں آوے۔ سمجھ آوے اگلے۔ ہن جیویں اسی گل کریندے پئے آپس وچ، جی ہاں۔ اپنے لہجے۔ بالکل۔ تے اوہدے اسی گل بڑے بہتر انداز نال اک دوئے نال کر رہے ہاں۔ جی ہاں۔ ہاں، اوہ بطور سبجیکٹ، کیونکہ اوہ بچے دے نصاب دی ضرورت ہے، سٹوڈنٹ نوں پڑھاونا ہے، اوہ اک نصاب دے تقاضے، اوہ تے پورے کرنے۔ جی ہاں۔ لیکن ماں بولی جیہڑی ہے، اوہ کالج توں باہر، ڈیوٹی توں بعد ماں بولی ہے۔ بالکل۔ پنجاب ہے، پنجابی بولنا۔ جی ہاں۔ تہاڈے نزدیک کنٹینٹ کریئیٹر دا کے معیار ہے؟ جی عتیق، کنٹینٹ کریئیٹر دا معیار ایہہ ہے کہ کم از کم اس نوں گریجویٹ ہونا چاہیے۔ ٹھیک۔ یونیورسٹی گریجویٹ، کم از کم بندہ پڑھا لکھا ہووے۔ جی ہاں۔ تاکہ، کیونکہ سوشل میڈیا دا تعلق لکھن تے پڑھن نال ہے۔ تسی کجھ لکھدے ہو، کجھ بولدے ہو۔ بالکل۔ تہانوں لکھنا نہ آوے، سوچ سمجھ تے فکر ہووے۔ جی، جی۔ تہاڈی گل جیہڑا گل وچ وزن تاں آندا ہے کہ تسی کتاباں پڑھی ہوون، تسی کلاساں پڑھی ہوون، تسی استاد کول کجھ سکھے ہوئے ہووے۔ بالکل۔ اور سب نالوں جیہڑا ہن مسئلہ ہے، اوہ بے استادی والا، جیہدا میں اکثر رونا روندا کہ اج کل کوئی سکھ تے راضی نہیں۔ جی ہاں۔ ہن وت راہندی کھاندی کسر اے آئی کڈھ چھوڑی۔ اے آئی۔ او جی میں بولے ست اے آئی۔ دستی بنا کے۔ لیکن اس چیز تے تہاڈی اپنی ذہن دی جیہڑی تخلیق ہے، اوہدی بڑا فرق۔ بڑا فرق ہے جی۔ اس واسطے تعلیم ضروری ہے۔ پڑھا لکھا ہونا بہت ضروری ہے۔ جی۔ اور ایہدی میں بڑی کمی محسوس کر رہیا۔ ٹھیک۔ سوشل میڈیا اور تعلیم دے بارے کے ترجیح ہونی چاہیے؟ اس سوال دا تعلق پہلے جیہڑا پچھلا سوال ہے، اوہدے نال ہی ہے کہ اج کل جیہڑے نوجوان ہن، میں ویکھ رہیا، خاص کر 15 توں 20 سال دی عمر دے بچے، انہاں دا زیادہ رجحان ویڈیو کلپس، جی ہاں، بیک گراؤنڈ میوزک، ٹک ٹاک، جتھے جی اوہ جی سر جی آ ویڈیو کلپ بناونا، اوہ اج ویڈیو کلپ بناونا۔ جی ہاں۔ میں ایہو آکھساں کیونکہ عمر پڑھن دی ہے، 15 توں 20 سال ہے، ایہی عمر پڑھن دی ہے۔ جی ہاں۔ پڑھائی پہلے ہے، جی۔ سوشل میڈیا بعد۔ بعد وچ۔ جی۔ پہلے پڑھائی۔ بالکل۔ شاعری دا کے معیار ہے جناب دے نزدیک؟ شاعری دا معیار وی پڑھائی لکھائی نال ہے۔ بالکل۔ انجے نہیں جناب، تسی انجے انے واہ لکھن شروع کر دیو۔ جی ہاں۔ اوہ بڑا پتہ لگ ویندا ہے کہ بندہ پڑھے لکھے دی گل وچ، جی ہاں، اور اک عام ان پڑھ دی گل وچ بڑا فرق ہوندا ہے۔ جی ہاں۔ شعر وی اوہ اچھا ہوسی جیہدے پچھے مطالعہ ہوسی۔ بالکل۔ اگر تسی شاعری پڑھی، اگر تسی پنجابی کریندے پئے ہو، تے تہانوں پنجابی شاعری دی پوری روایت دا پتہ ہونا چاہیدا ہے۔ جی ہاں۔ اور اوہدے وچ کوئی نہ کوئی زندگی دے بارے، زندگی دے جیہڑے اصل حقائق ہن، اوہ سامنے لے آؤ۔ جی ہاں۔ اور شاعری دے وچ اک ٹھیک ہے، پیار محبت دی گل ہوندی، لیکن اج کل تاں سدھی سادی شاعری دے وچ انج لگدا پیا کوئی تڑی دتی جا رہی ہے، کوئی انج شاعری تے فائرنگ وچ تھوڑا جیہا فرق رہ گیا۔ ہاں، بالکل جی۔ تے موجودہ حالات دے مطابق۔ حالانکہ شاعری جیہڑی اوہ عام طور تے شاعری دا موضوع ہے پیار محبت۔ جی ہاں۔ لیکن اس توں علاوہ ہی ایہہ نہیں صرف پیار محبت ہے۔ جی۔ زندگی دے ہور ہی حقائق ہن، جی ہاں۔ ہور ہی مسائل ہن، بالکل۔ انہاں نوں لے آؤ۔ ایہہ نہیں وی صرف تڑی تے دوئے نوں کہنا سو اک للکارن والی گل، جی ہاں۔ توں کون تے میں کون؟ مد مقابل چن لینا تے اوہ جناب ڈرامہ شروع کیتا۔ جیہڑا نا اک بڑا توں تڑاک۔ جی ہاں، اک بڑا نا دھیما لہجہ ہونا چاہیے۔ جی ہاں، شاعری دا معیار ہی ہے۔ جی، ایہہ معیار۔ سائیکل گردی دوران کتنا اک لمبا سفر کیتا اور کیہڑے شہر دا کیتا؟ عتیق، میرا ہنے تک دا جیہڑا لمبا سفر ہے نا، اوہ تے ہے میں چنیوٹ گیا ہاں۔ سائیکل تے؟ سائیکل۔ واہ، سائیکل تے چنیوٹ۔ چنیوٹ۔ کتنا سفر ہے جی؟ 75 کلومیٹر ہک پاسے۔ اچھا۔ ویندے آں 75، اوتھے بعد کوئی ہک دو نائٹ سٹے کیتے، بعد واپس ہی سائیکل۔ اچھا۔ ایہہ تاحال میرا ہے، لیکن کیونکہ نوکری ہے، معمول دی جیہڑی سائیکل گردی ہوندی، اوہدے چ 10، 15، 20 کلومیٹر ہوندے نیں۔ جی ہاں۔ جیہڑا بہہ جائے تے گھر، ٹھیک، رہنا۔ اپنے آس پاس دے گاؤں دے وچ خوبصورت گاؤں کیہڑا لگیا؟ ایہہ ساری جیہڑی ساڈی اپنی کندھی ہے نا، جی ہاں۔ اس نوں اگر اسی لویے شاہ پور صدر توں، جی ہاں۔ وت انج اگے لگے آویے، جیویں اساں ہن اتھے ٹھٹھی لمی بیٹھے ہاں، وت اگاں اسی دھول کدی ویندے ہاں، اگاں لگے ویندے ہاں، ریتڑی، جی ہاں۔ سیہاڑ شریف، جیویں جیویں۔ ایہہ جیہڑی ساڈی ایہہ دریائے جہلم دی، جی ہاں۔ ایہہ تقریباً بن ویندی ہے 50-60 کلومیٹر۔ بہت خوبصورت علاقہ۔ سارا علاقہ خوبصورت۔ بہت سوہنا۔ کسی ہک نوں نہیں چن سکدے۔ روایتی طور تے پرانے چیزاں جتھے موجود ہون، دل آکھے ہو کہ واقعی خوبصورت جگہ ہے، ویکھن دے قابل ہے۔ ایہہ جنہاں دیہاتاں دا میں ناں لیا نا، جی ہاں۔ ایہہ ساڈے سارے دیہات خوبصورت ہن۔ اس نوں اسی اگر شروع کریے تاں جتھوں میں مثلاً شروع کراں، تہاڈا ایہو ٹھٹھی لمی توں شروع کر لواں۔ جی ہاں۔ ٹھیک ہے نا؟ بعد اگاں دھیروال آ ویندا ہے۔ جی ہاں۔ بعد پچھے چارنا آ گیا۔ جی، جی۔ اگاں دریا روڈ تسی دھول کدی، لکھی وال۔ جی۔ تے انج جیویں اگے لگے ویندے ہو، ایہہ سارے ہک، انہاں دا کوئی مقابلہ نہیں ہے، ہک جیسے خوبصورت ہے۔ حویلی مجوکا، شاہ پور کانجوار، کوٹلہ راما، ٹھیک۔ ضلع جھنگ دی حد تک۔ سوشل میڈیا تے اگر کوئی تنقید کردا تاں اس دا جواب کس طریقے نال دے سکدے ہاں یا دیونا چاہیدا؟ ہک ہوندی تنقید برائے تنقید۔ تنقید برائے اصلاح۔ تے ہک ہوندی تنقید برائے اصلاح۔ جی۔ اوہدے بڑا فرق لگ ویندا، بڑا سمجھ آ ویندی وی ایہہ بندہ تنقید کر رہیا ہے، ایہدے پچھے ایہدا مقصد کیا ہے؟ مقصد کے وے؟ ٹھیک ہے نا؟ ایہہ وی پہچاننا ضروری۔ جی ہاں، اگر تے ایہہ تنقید برائے اصلاح، جی۔ تو اس نوں ویلکم کرنا چاہیدا۔ جی۔ جے کوئی خواہ مخواہ اگے آ تے تہاڈے اگے کوئی لت رکھیندا پیا ہے، جی۔ تے اتھوں ذرا بچا تے لنگھ ونجو۔ جواب دینا ضروری نہیں۔ کوئی نہیں، بالکل۔ اپنی گڈی کچے تے لا لو۔ ہاں، ہاں، ہاں۔ میاں توں لنگھ ونج، ساڈی خیر۔ ساڈی خیر ہے، گل ایہہ وی ٹھیک ہے۔ جی۔ لیکن کجھ لوگ اس نوں جیہڑا تاں بہوں ہی کم پاس۔ نہیں، غیر ضروری سوال جواب توں گریز، خاص کر سوشل میڈیا۔ ٹھیک۔ بہوں سارے واقعات ایسے ہو ویندے ہن جیہڑا نا دشمنی دا باعث بنے۔ بہت، دیکھیں، بہت۔ سوشل میڈیا وجہ ہوندی۔ ہاں۔ تحصیل ساہیوال دے وچ صحافت دا تہاڈے نزدیک کے معیار ہے؟ اج کل ہر بندہ صحافی بنیا۔ ہے جے تے گل تعلیم تے آندی۔ گل تے ہکو ہی۔ ٹھیک ہے نا؟ صحافت عربی دا لفظ ہے۔ جی۔ صحیفہ۔ لکھی ہوئی چیز نوں صحیفہ آہدے۔ جی۔ کوئی چیز لکھی ہوئی ہووے۔ جی ہاں۔ لیکن اگر اس دا ویسے علم صحافت دے نال نال ویکھیں کہ کوئی خبر، جی۔ اور اوہ خبر مکمل تحقیق توں بعد سامنے لیائی ونجے۔ جی۔ اور اوہ صرف خبر ہووے۔ جی۔ صحافی دا کم اس خبر اتے تبصرہ کرنا نہیں۔ ٹھیک۔ اس خبر اتے تبصرہ نہ کرے، لیکن ساڈے کول ایہہ ویکھیا گیا کہ نہ صرف تبصرہ کے بلکہ اوہدے اتے چسکا ہی لایا گیا۔ ایہہ کی ہو رہیا تے ایہہ کی ہو رہیا تے یار، بڑے افسوس والی گل ہے جی۔ صحافی دا کم ایہہ نہیں، اس طرح دے جملے بولنے۔ جی۔ جیہڑی صحافت پراپر ہے نا، اوہ ایہہ ہوندی ہے کہ اوہ عام طور تے، بلکہ اوہ FIR توں خبر نہیں رہندی۔ جی ہاں۔ پولیس دی رپورٹ جیہڑی ہوندی ہے، اوہ خبر بندی ہے۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ ہاں، ہک رپورٹ صحافی دی ہوندی، اوہ انج ہے کہ اگر کتھائیں کوئی مجموعی مسئلہ ہے، جی ہاں۔ کتھائیں کوئی سیوریج دا مسئلہ ہے، کتھائیں کوئی صفائی ستھرائی دا مسئلہ ہے، خدا نخواستہ باقی جرائم یا منشیات دے حوالے نال ہے۔ جی، کوئی خبر مل ویندی۔ خبر ہے، اوہ صحافی دا ہے کہ اوہ خبر لا دیوے۔ جی ہاں۔ اگر قانونی ادارے نیں اس تے عمل درآمد کرن والے۔ بالکل۔ ہاں، خبر نوں صرف اطلاع تک رکھو۔ جی ہاں۔ اوہدے اتے چسکا اور اوہدے اتے مرچ مسالہ لا کے کسے نوں ٹارگٹ بنا لینا، کسے علاقے نوں یا کسے کردار نوں، جی ہاں۔ کسے اک بندے نوں۔ جی، ٹارگٹ کرنا۔ اوہ نہیں۔ حالانکہ اوہ تاں ایہہ کہ جیہڑا ساڈی تحصیل ہے، ایہدے چ کوئی اس طرح میں کوئی پروفیشنل صحافی نظر آندا نہیں۔ جی۔ کیونکہ میرے کوئی دوست ہن باہر دے اضلاع، سرگودھا چ ہو گیا، جی جی۔ اور چکوال ہو گیا، اوتھے پروفیشنل باقاعدہ جیہڑے صحافی ہے، جی۔ انہاں دی رپورٹاں پڑھو، انہاں دا تسی فیس بک ویکھو، اور پتہ لگے کہ خبر کے ہوندی اور پیش کیویں کیتی۔ ٹھیک۔ جناب دی عمر کتنی؟ عمر تے میری 50 ہو گئی۔ 50 ہو گئی؟ ہاں، ہاف سنچری، ہاف سنچری۔ اچھا۔ ہاں۔ اس عمر وچ سکون تے دل نہیں کریندا ہر ٹائم سائیکل ہی بھجائی رکھنا؟ ہن سکون اسے وچ ہے، بے سکونی وچ۔ ہن بے سکونی ہے؟ بے سکونی وچ سکون ہے۔ اچھا۔ بس حرکت جاری رکھنی۔ اچھا۔ اور مزہ۔ اچھا۔ ٹر پھر کے میلہ ویکھو۔ ٹھیک۔ ہاں۔ تھکاوٹ نہیں ہوندی؟ ہو ویندی ہے۔ اچھا۔ اور تھکاوٹ ہی مقصد ہوندا ہے ساری بے سکونی دا۔ تھکاوٹ ہو ونجے، بعد دوبارہ صبح دل ہی نہ کرے ونجن واسطے۔ نہ، انج نہیں۔ نہیں ہوندا؟ انج نہیں۔ ایہہ چیز۔ انج نہیں۔ اک 4-5 گھنٹے دی جیہڑی نیند ہے نا اچھی ہے۔ جی ہاں، ہو ویندی۔ اوہ مکمل۔ اس توں بعد کوئی ٹینشن؟ صبح پھر تازہ دم۔ اچھا، بعد کلومیٹر دا چکر ہے۔ ہاں، میں سویرے ہی 10-15 کلومیٹر چلایا۔ ہن تہاڈے کول آیا بیٹھا، 25-30 کلومیٹر ایہہ ہونا۔ واہ جی واہ۔ اپنے علاقے دے وچ اردو اور پنجابی شاعری دا کے معیار ہے؟ بہت اچھے ساڈے کول معتبر ناں ہن۔ اردو وچ اسی ویکھیے تے ساہیوال وچ اسد اعوان صاحب ہن۔ جی جی۔ اور اوہ تقریباً 30-35 سال میرا خیال ہے اوہ ہو گئے ہن شاعری کریندے۔ اچھا۔ کتاباں دے مصنف ہی ہن۔ انہاں دے شعر مشہور ہی ہوئے ہن اور اک پہچان رکھدے۔ جی ہاں۔ ایہہ تاں ہو گیا اردو دے حوالے نال۔ جی ہاں۔ تے پنجابی دے حوالے نال ہی ساڈے شہر وچ کافی دوست ہن۔ استاد ظہیر الدین ظہیر ہن، سینئر شاعر ہن، اسماعیل سچل صاحب ہن، اچھا۔ رفیق آزاد صاحب ہن، اللہ دتہ عاصی ہے۔ جی۔ ایہہ اوہ لوگ ہن جیہڑا غزل اور دوہڑا، جی ہاں، دونوں لکھ رہے ہن۔ تے باقی ایہہ کہ میثم کھوکھر دا اک اپنا رنگ ہے۔ جی ہاں۔ اوہ ساریاں دے سامنے، اوہ سب نوں پتہ ہے۔ جی ہاں۔ تے پنجابی وچ اگر سینئر شاعر اور معتبر شاعر تے اوہ فاروقیہ توں تعلق رکھدے ہن، صابر سودائی صاحب۔ اچھا۔ کم و بیش انہاں نوں 50 سال توں زیادہ ہو گیا شعر آہدے۔ اچھا۔ تے میرے نزدیک اس وقت اوہ پوری تحصیل کے بلکہ پنجاب بھر دے نامور سینئر شعراء شمار ہن۔ ٹھیک۔ صابر سودائی صاحب۔ اسد اعوان صاحب دے پروگرام وچ ذکر ہوندا۔ نو ڈاؤٹ، انہاں دی بڑی محنت ہے۔ جی۔ اور انہاں دی شاعری ظاہر ہے اتنا دم ہائی، جی، کہ اوہ الیکٹرانک میڈیا تک پہنچی ہے۔ جی ہاں۔ سوشل میڈیا تے اور الیکٹرانک میڈیا تک پہنچی، ایسی کوئی شک نہیں، اتنا دم ہائی۔ سائیکل گردی دے حوالے نال آون والے وقت وچ کے ارادے ہن؟ کیا ایہہ مسلسل رہسی یا آون والے اس وچ لوگاں نوں کے پیغام؟ جی عتیق، پہلے تاں ایہہ کہ کیونکہ میں اپنی پوری تحصیل ایکسپلور کیتی ہے۔ جی ہاں۔ سائیکل گردی دے نال، اور اوہدے وچ کافی لوگ جیہڑے ہن، اوہ انہاں داد دتی ہے۔ جی ہاں۔ اور خاص کر جیہڑے لوک پردیس وچ ہن، اپنے وطن توں دور ہن۔ جی ہاں۔ اور ایسے ایسے لوک عتیق ہن جنہاں نوں 40 40، 50 50 سال ہو گیا وطن توں دور ہن۔ اچھا۔ اور مثلاً اک ڈاکٹر صاحب ہن، اوہ یو کے بیٹھے ہن، کارڈیالوجسٹ ہن۔ اچھا۔ انہاں دا بچپن دھوڑ کدی گزریا۔ ٹھیک۔ انہاں دے والد صاحب اتھے ہیڈ ماسٹر ہن دھوڑ کدی، ساہیوال انہاں دا گھر آہی۔ جی ہاں۔ اوہ لندن بہہ تے میری ویڈیو ویہدے۔ اچھا۔ ایہہ اک میری کامیابی ہے۔ کامیابی تو۔ الحمدللہ۔ جی۔ تے باقی ایہہ کہ تسی سوال کیتا کہ آون والے وقت تے ایہہ نوکری دی جیہڑی اک ہے تقاضے، جی۔ ظاہر ہے اوہ ڈیوٹی تے ہے کہ، لیکن ایہہ کہ ممکن ہے کہ کوئی چھٹیاں شٹیاں ہیں، مطلب انہاں چھٹیاں چ میرا ارادہ ہائی، جی ہاں، کہ میں کوئی پہاڑی علاقے والے پاسے ونجاں۔ لانگ ٹور۔ لانگ ٹور تے، لیکن اوہ حوصلہ نہیں اکٹھا ہویا۔ لیکن ہن میرا ارادہ ہے کہ میں کوئی چھٹیاں چ نہ کوئی کوشش۔ ہاں، کوئی پہاڑاں والے پاسے۔ ٹھیک۔ میرا ارادہ وی ہے۔ ایہہ دائرے دا سفر چھوڑ کے نا، جی ہاں، سدھی لکیر تے ہی ذرا پہاڑی والی سائیڈ تے۔ ٹھیک۔ سائیکل گردی دے وچ اگر کوئی آونا چاہوے تاں اس کن پیغام؟ ویلکم۔ لیکن آندا کوئی نہیں پیا۔ مینوں 7 سال ہو گئے، میں ویہدا پیا ہاں۔ اچھا۔ آندا کوئی نہیں پیا۔ کہ کوئی کسے تے جھاکا ہی نہیں لاندا پیا۔ ایہدے واسطے خاص قسم دا نا مائنڈ سیٹ چاہیدا، اک ذہن چاہیدا تہاڈا۔ بالکل۔ اک سوچ ہووے اس طرح دی۔ جی۔ تے اوہ اک سوچ ہوندی ہے، اک موٹیویشن ہوندی ہے کہ تسی موٹیویشن، سیلف موٹیویشن ہے۔ جی۔ کہ تہانوں جناب اوہ درخت، اوہ کھیت، اوہ کھلیان، اوہ جیہڑے ہن کھلے راہ، جی، دیہاتی، اوہ تہانوں اپنی طرف پکار ہے۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ اوہ بلکہ میں ایہہ وی لکھیا ہے کہ میرے دل دی چاہ ویہدے ہن، راہ تاں میرا راہ ویہدے ہن۔ ویہدے ہن۔ اوہ جیہڑی چاہ ہوندی نا راہ نال، جی ہاں، انہاں راہواں نال، جی، اوہ قدرتی ہوندی ہے، اوہ اگر کوئی ہووے تے اوہی موٹیویشن ہوندی۔ بالکل۔ افتخار عاکف صاحب کدی کدی شاعر وی بن ویندے ہن سوشل میڈیا تے، اپنا کوئی شعر سناؤ۔ شاعر بن ویندے ہن، لیکن کیونکہ میں کوئی شاعر ہاں وی سہی۔ بالکل، گل انج ہی ہے کہ آکھن دا مقصد ہے کہ اک تہاڈا شعر وی ہاں، لیکن میں پوسٹ دے وچ ویکھ لینا، میرا مقصد اوہ ہے۔ Good, good. شاعر تاں تسی ہو، میں من رہیا ہاں۔ نہیں، نہیں، اوہدے وچ ایہہ کہ، لیکن بطور شاعر پتہ نہیں میں پہچان نہ کرا سکیا، اور اوہدے وچ ایہہ میری اپنی کمزوری ہے یا میں باقاعدہ لکھیا نہیں، لگاتار لکھاں۔ جی ہاں۔ اور بطور شاعر پہچان ہووے۔ بن ویندے۔ کہ وچھوڑا میرا ہاسا ہجھ گیا ہے۔ وچھوڑا میرا ہاسا ہجھ گیا۔ ہجھ گیا ہے۔ تے اوہدے کول وی رہ کجھ گیا ہے۔ واہ۔ ادوں یاداں دا بدل سکی ساہنک۔ ادوں یاداں دا بدل سکی ساہنک۔ سکی ساہنک تے ہنجواں نال آٹا گجھ گیا۔ اوئے ہوئے ہوئے، واہ۔ اور اوہا گل اس وی کرنی ہوسی جیہڑی، اوہا گل اس وی کرنی ہوسی جیہڑی میرے بولن توں پہلاں بجھ گیا ہے۔ بجھ گیا ہے۔ محبت اس دے وس دا روگ ناہی۔ محبت اس دے وس دا روگ ناہی۔ سہی ہویا جے کم وچ رجھ گیا۔ آہا، سہی ہویا بھائی۔ جے کم وچ رجھ گیا۔ رجھ گیا ہے۔ وچھوڑا میرا ہاسا ہجھ گیا ہے۔ اوہدے کول وی رہ کجھ گیا۔ زبردست جناب۔ 1947 دی جیہڑی ونڈ آہی، اس دے حوالے نال تسی کافی ملاقاتاں کرائیاں لوکاں دیاں۔ انہاں دے حقائق بیان۔ عتیق، ملاقاتاں تاں اتنیاں نہیں ہوئیاں، لیکن ایہہ ہے کہ یک طرفہ ملاقات انج ہوئی کہ میں اتھے بزرگاں نوں ملیا۔ ٹھیک۔ اور کم و بیش میں 80 پلس بزرگ جنہاں اوہ 47 دی ونڈ ویکھی۔ اچھا۔ انہاں بزرگاں دے تقریباً میں 70-80 دے لگ بھگ میں انٹرویو کیتے۔ ٹھیک۔ اوہدے مثلاً موضع چاننا ایہہ ہے۔ جی ہاں۔ اتھوں جیہڑے ہندو ٹر تے گئے ہن، جی ہاں۔ انہاں اتھوں بابے والا دین دی ویڈیو ویکھی، اک مائی اتھے دہلی وچ۔ اچھا۔ اس وقت رابطہ کیتا کہ ایہہ تے میرے دادا جی دا ذکر کریندے پئے ہن بابا جی۔ واہ۔ اس وقت آپ نے دسیا کہ میرے دادا کتنے بھائی ہن۔ اچھا۔ تے اوہ بیچاری بڑا اوہدا دل کریندا ہی کہ میں اپنے چاندنا ویکھاں۔ ویکھاں۔ ہاں۔ اوہ 10 سال سرچ کریندی رہی۔ اچھا۔ یوٹیوب تے چاندنا، چاندنا، چاندنا۔ اس وچ چاندنا کوئی نہ، قدرتی اک دن میری ویڈیو سامنے آ گئی۔ ہاں۔ اس آکھیا، یہ ہے چاندنا۔ اچھا۔ کوئی چن آہدا ہی، کوئی چاند آہدا ہی، لیکن چاندنا۔ پہچان۔ تے بہرحال اسی طرح ساہیوال وچ اک فیملی ہے، اوہ اج کل لدھیانہ بیٹھی ہے۔ جی۔ اور فاروقے دے نال پرا 28 چک اک علیاراں دا، اتھوں دے جیہڑے ٹر تے گئے، جی۔ انہاں دی اوہ 3G جیہڑا ہے۔ جی۔ تے اوہدا پوترا اوہ ہن دہلی بیٹھا ہے۔ کدی کدی اوہ، لیکن ایہہ رابطے ایسے ہوندے نیں، وقتی ہوندے نیں، وقت نال، جی ہاں، اک وقتی طور تے ہوندے نیں۔ جی۔ تے بس اتنا ہی ہے جتنا میں کر سکدا ہاں اپنے وسائل وچ۔ پلیٹ فارم دے ذریعے جیہڑا ہو سکدا ہے۔ جناب، ساڈے پلیٹ فارم دے ذریعے کوئی نوجواناں نوں پیغام دیونا چاہندے؟ ہاں عتیق، نوجواناں واسطے بڑا مشکل دور ہے، خاص کر پڑھے لکھے نوجواناں واسطے۔ جی۔ جیہڑا ساڈا دور آیا اج توں 30، 35 سال پہلے، اس ویلے نوکری آسان آہی۔ جی ہاں۔ ہن سرکاری نوکری دے تے چانس کم۔ گھٹ گیا، آلموسٹ ختم ہو گیا۔ تے نوجواناں واسطے ایہہ ہے کہ اوہ جو جس طرح دا انہاں نوں کوئی روزی روٹی دا بہانہ ملدا ہے، جی۔ آلریڈی کوئی کاروبار آ رہیا، چھوٹی موٹی دکان ہے، جی۔ جیہڑی پہلے کوئی، جی ہاں، سلسلہ چل رہیا، اس نوں لے تے کے چلے نیں۔ کوئی کھیتی باڑی ہے، جی ہاں۔ اپنے آپ نوں مصروف رکھے نیں اس حوالے نال۔ جی۔ ہاں، باقی نوجوان بہتر جاندا ہے اج کل دا بھئی اس کیہڑی راہ تے چلنا ہے، روزی روٹی کتھوں مل سکدی ہے، فری لانسنگ ہے، آن لائن بزنس ہو گیا۔ جی ہاں۔ تے اوور آل ایہہ ہے کہ نوجواناں واسطے دعا ہے، ہمدردی ہے، جی۔ کیونکہ انہاں دے واسطے روزی روٹی جیہڑی ہے، اوہ کم از کم اپنے دیس وچ تاں مشکل نظر آندی ہے۔ پردیس اختیار کرنا پوندا ہے، چاہے اوہ اپنے شہر توں دور ہووے یا اپنے ملک توں دور ہووے۔ جی ہاں۔ تے نوجواناں واسطے دعا ہے، اور ایہہ ہے کہ جو جس طرح کوئی ذریعے نال، اوہ کوئی ایہہ نہیں کوئی لمبے ارادے رکھن، کوئی اچے لیول رکھن۔ جی ہاں۔ جو مل رہیا ہے، جی، اتھوں کوئی سٹارٹ لوے۔ سوشل میڈیا تے لوگ کمائی دا ذریعہ اج کل ذہن وچ رکھ گئے ہن کہ یوٹیوب دی کمائی، ٹک ٹاک دے، یو کے اکاؤنٹ، اس بارے تہاڈا کیا خیال؟ عتیق، میں کیونکہ مسلسل 5-6 سال توں ویڈیو بنا رہیا۔ جی ہاں۔ اور فیس بک پیج تے کم کیتا، پہلے یوٹیوب چینل بنایا، لیکن میں پراپر اس نوں نہیں چلا سکیا۔ اور جیویں چلاواں گا۔ تھمب نیل نہیں بنائے، ہور اوہ ٹیگنگ ہوندی ہے۔ جی ہاں، سارا۔ اوہ میں پراپر نہ کر سکیا، نہیں چلا سکیا۔ میں انجے کسے چمتکار، کسے معجزے دی تلاش چ آں، کائی ویڈیو آپے نکل ویسی۔ وائرل ہو گیا۔ آپے نکلدی کوئی نہیں، ٹھیک ہے۔ پیج مونیٹائز، اج کل بڑا بخار چڑھیا جی، پیج مونیٹائز، پیج مونیٹائز، گھومن لگے پئے نیں پیج مونیٹائز تے۔ پاکستانی ویورز دے اور پاکستانی ویورشپ دے انہاں اتنا گھٹ پیسہ رکھیا ہویا ہے۔ جی۔ 50K views ہوون تے تاں کتے مر کے اوہ 1 ڈالر دے نیڑے گول نہ گئے ہوسن۔ بس 50K views تے ویورشپ۔ جی ہاں۔ پاکستانی ویورشپ۔ ہاں، باہر دی کسے ہور ملک دی ہے، جی ہاں۔ پاکستان توں ہٹ کے یا کسے یورپی ملک، امریکہ ملک تہاڈا، لیکن ہن ساڈا جیہڑا کنٹینٹ ہے پنجابی کون باہر ویہندا؟ جی ہاں۔ 90% تاں پاکستانی ہن ویکھن والے۔ جی ہاں۔ لہذا سوشل میڈیا نوں ارننگ ویکھنا کہ ایہدے وچ کوئی کمائی ہووے سی، جی ہاں۔ اوہ کجھ لوگ ہن جیہڑے پہلے نکل گئے، نکل گئے۔ جی ہاں۔ لیکن خدارا اج کل دی جیہڑی نوجوان نسل ہے جی، اوہ فلانی یو کے دی سم ہووے سی، تے اوہ جی، ایہہ فضول گلاں ہن۔ جی ہاں۔ ہاں، تسی اگر کوئی اچھا اپنی طرف پیش کرنا چاہندے ہو، جی ہاں۔ کوئی اصلاحی پہلو، کوئی اچھا پہلو، تسی اگر اوہ ویسے اس نوں بطور اک تعلیم اور تفریح دے، جی ہاں۔ اچھے انداز نال، ٹھیک۔ اوہ تسی اختیار کرو، لیکن کمائی دا مینوں ایسا سامنے نظر آندا کوئی نہیں۔ ٹھیک۔ اپنی تحصیل ساہیوال دے وچوں جیہڑا پسندیدہ ٹک ٹاکر کیہڑا ہے جی؟ یا کوئی ایسا سوشل میڈیا ایکٹیوسٹ جیہڑا لگے ہوئے کہ اچھا ورک کر رہیا؟ کافی لڑکے ہن نوجوان، اگر آکھو تاں میں ذکر وی کر دینا، لیکن میں تہاڈا مائنڈ چیک کرنا۔ جیہڑے ساڈے کولوں کر رہے نا، جی ہاں۔ کنٹینٹ کریٹنگ، اوہدے وچ اوہ سارے لوگ حالا راہ وچ راہ وچ۔ سٹرگل کر رہے۔ اچھا۔ ٹھیک ہے۔ نہیں، چند اک میں جاندا جیہڑے کامیاب ہن۔ کامیابی جیہڑی ہے ہن اوہ صرف پہچان دی حد تک ہے۔ اچھا۔ پہچان دی، لیکن ایہہ کہ تسی اوہ پہچان تاں کیسی تسی بنائی ہے؟ جی ہاں۔ لوگ تہانوں کیہڑے لفظاں نال یاد کریندے نیں، کیا لوگ تہانوں سنجیدہ لیندے نیں، جی، یا نہیں لیندے؟ پہچان تساں کس طرح دی بنائی ہے، ایہہ بڑا ڈیپینڈ کریندا۔ جی۔ کہ تہاڈی گل وچ کوئی یعنی کہ کوئی چھچھورا پن نہ ہووے۔ جی ہاں۔ نہیں، کوئی بندہ ہے اپنے ذہن وچ؟ نہیں، حالا تک جو وی کم کر رہے نا، اوہ حالا تقریباً لکی سید دے بارے کی؟ لکی سید، ہور اوہ چیتا شاہ ہے۔ جی، جی۔ ہور انہاں نوں ویکھ کے کافی لوگ محنت کیتی۔ جیہڑی گل ہے کہ نا، اک کاپی رائٹ اک جی، کلیم۔ کلیم ہوندا نا، اک اوہ ہوندا جے تے کلیم ہی کوئی نہیں ہوندا۔ جی ہاں۔ ڈرامے۔ جی ہاں۔ ڈرامے بناونے، ایہہ کنٹینٹ کریٹر ہے نا۔ جی ہاں۔ اوہدے مختلف قسم دے جرائم وکھائے جا رہے ہن، کسے دی جیب کٹی جا رہی ہے، جی ہاں۔ کسے دی نماز پڑھدیاں جناب کسے دی جیب کٹی جا رہی ہے۔ جی ہاں۔ اور عجیب قسم دی کہانیاں، عجیب ایسے جرائم، اوہ اک قسم دی، اوہ الٹا جرائم دی تعلیم، جرائم نوں ایجوکیٹ کرنا بھئی ایہہ جی جرم ہو سکدا ہے، ایہہ جی جرم۔ اچھا۔ کوئی اوہدے وچ کوئی ایسا اصلاحی پہلو نہیں ہے۔ نہیں۔ اور اوہ اکثر سٹوریاں جیہڑیاں نیں اوہ کاپی کیتی ویندیاں نیں۔ جداں کسے کہانی، ہک ہک کہانی تے پتہ نہیں 20-20 پیجاں تے کہانی سیم ہوندی۔ جی ہاں۔ تے 20-20 مختلف کنٹینٹ کریئیٹر۔ اپلوڈ۔ ہاں، اور عجیب قسم دی ہن تے اے آئی آ گئی ہے جناب۔ جی۔ سڑک تے ویندے یکدم سڑک پھٹ گئی تے وچوں اژدہا نکل آیا۔ What? اچھا، اپنی سائیکل گردی دے دوران کسی نال کوئی ایسا واقعہ پیش آیا ہووے جیہڑا پریشانی دے باعث بنے؟ پریشانی حالت ہی ایسی کوئی نہیں۔ اچھا۔ ہاں، بعض اوقات لوکاں دے رویے ہوندے نیں، اوہ تھوڑے پریشان کریندے نیں۔ وجہ؟ تھوڑا۔ اے او ودا ای، او منہ چائی ودا ای، او تاں انجے ودا۔ ساڈا معاشرہ ہے۔ وت اس نوں میں انجوائے کرینا۔ انجوائے۔ ہاں۔ اسی تے اس کوں بڑے ویندے آسے۔ تھک ہار کے وچ کم چھوڑ دتا، وت ہن دل کر پیا۔ ساڈے بارے کے خیال ہے؟ تہاڈی بڑی ہمت ہے۔ تسی اپنے آپ نوں الائیو رکھیا ہویا ہے، حالاں تائیں ڈٹے ہوئے ہو۔ تھوڑا تھوڑا کر۔ تے انشاءاللہ، نہیں، تھوڑا تھوڑا ٹھیک ہے۔ تھوڑا ٹھیک۔ ہاں، اکا ہک پاسے نیو وینا، ایہو ہی ہے نا۔ جی۔ اس توں ہٹ کے اصل جیہڑی زندگی ہے نا، جی ہاں۔ اوہ اوہی ہے جیہڑی تہاڈی روزی روٹی دے باقی جیہڑے ذرائع ہن، جی ہاں۔ انہاں نوں ویکھو۔ ایہہ اک ہلکا پھلکا نال نال اپنا تعارف ہوئے تہاڈا۔ جی۔ لوک تہانوں جاندے نیں۔ جی۔ اک پہچان ہے تہاڈی۔ جیہڑا تہاڈا پسندیدہ شعر ہووے، اوہ سانوں سناؤ۔ صابر سودائی صاحب دی غزل دے کجھ شعر ہن۔ ساون ڈھائیاں اگاں، ویلا سوچن دا۔ کجھ وی سوچ نہ سگاں، ویلا سوچن دا۔ ویلا سوچن۔ اوہ تاں نویاں سنگتاں نال سگچیا اے۔ اوہ تاں نویاں سنگتاں نال سگچیا اے۔ میں کیندے لڑ لگاں، ویلا سوچن دا۔ ویلا سوچن دا۔ پچھوں کنے پینڈے کر کے آئے ساں۔ حالی منزل اگاں، ویلا سوچن دا۔ اور صابر، آس نہ رکھیں سجرے پھلاں دی۔ ایہہ عتیق شعر سن لے۔ توں آہدا نا بھئی توں کوئی سیاست دی گل کر، کوئی مزید کوئی ہے گل کر۔ ایہہ ساری گلاں اس شعر دے وچ آندیاں پیاں۔ صابر، آس نہ رکھیں سجرے پھلاں دی۔ اچھا۔ کنڈیاں دے سر پگاں، ویلا سوچن۔ ویلا سوچن دا۔ اک واری وت ایہہ شعر سناؤ۔ صابر، آس نہ رکھیں سجرے پھلاں دی۔ سجرے پھلاں دی۔ کنڈیاں دے سر پگاں۔ پگاں۔ کنڈیاں دے سر پگاں۔ کنڈیاں دے سر۔ ویلا سوچن۔ گل تاں ساری واضح ہو۔ بس۔ تے میں بہت بے حد مشکور ہاں جناب دا کہ تسی میرے آکھن تے حاضر ہوئے ہو۔ اج دی نشست دا کردے ہاں اینڈ، سانوں نئی ویڈیو واسطے دیو اجازت۔ اللہ حافظ۔